लुगत है अल्लाह ने मक्के नु बक्का आख्या अल्लाह दे बंदे ओ बक्का होर शै काई नहीं बे बक्का ता यानी बे मक्का ता अल्लाह दा जेड़ा मैं इंसाना वास्ते अपनी पूजा दा मरकज पहला बनाया हा ना ओ मक्के चिंदे ओ किथे आहा हा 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 ओ होर नहीं बनाया क्यों सुभान अल्लाह अल्लाह फरमांदा है मैं जितने भी नबी और आदि और रसूल पहले भेजदा रहा तवज्जो है हे ना इंज करो ना सिर एक बारी हे ओ पिछले ए बख्शी गए सुभान अल्लाह अल्लाह फरमांदा है जेड़े मैं भेजदा रहा पहले मैं भेजदा रहा ते मैं भेजदा रहा उस नस्ल विचों जड़ी नस्ल बनी इसराइल सदींदी रही इब्राहिम अलैहि सलाम दे दो पुत्र इंजे ना कितने वल हेक दे विचु अल्लाह फरमांदा है मैं नबूवत दा सिलसिला जारी फरमाया यानी इसहाक अलैहि सलाम भी नबी उदो इस्माइल अलैहि सलाम भी नबी मगर इसहाक अलैहि सलाम दी नस्ल विचु सिलसिला चलिया हजरत याकूब अलैहि सलाम आए याकूब अलैहि सलाम दा लकब इसराइल आया बमाना अल्लाह दा कैदी यानी गुलाम अल्लाह अब्दुल्लाह इसराइल इसराइल सुरियानी इब्रानी जबान दलावे अरबी दे अंदर दा माना है अब्दुल्लाह साडी बोली दे अंदर करीवे तबन से गुलामुल्लाह तुहानु सुभान अल्लाह आखण दा वाल ना आया सुभान अल्लाह सुभान अल्लाह ऐ साडी बोली वैसे अरबी दे च गुलाम दा माना नौकर नहीं हुंदा उहदा माना गुलाम दा माना नौजवान साडी बोली च गुलाम दा माना वो जड़ा अब्द दा माना होंदा है अब्द दा माना गुलाम ओ बोलो तो सही कि मी तो डरे बैठे हुण वग गया बदल शदल भेड़ बदल नु वेख के डरदी है बंदे नु नहीं डरना चाहिए सुभान अल्लाह जे वासी पवे बज सो तो नहीं ना किदाई हां बस ठीक सुभान अल्लाह हां जी अल्लाह फरमांदा है वल मैं इसराइल अलैहिस्सलाम दी नस्ल विचो भेजदा रहा मगर मैं मक्के दे अंदर आण वसाया ते इस्माइल नु वसाया क्योंकि अल्लाह
فرماندہ ہے میں اسماعیل دی نسل دے وچوں اصل میں مکے والے اپنے بیت اللہ دا متولی لے آونا جڑا ہے متقین دا سردار تے جدا نام محمد ابن عبداللہ اللہ فرماندہ ول او مرکز جڑا بیت اللہ اللہ فرماندہ ہے میں پہلے دے کولو بنایا ول میں او دی حفاظت کرویندا آیا او دی او دے اندر کھلو کے پوجا وی ہوندی رہی میں صفائیاں دیون والے اسماعیل دی نسل وچ آون والا کلا ہیرا بڑایا ہے اللہ تا پیا فرماندا ہے بڑا برکت والا مرکز ہے ہن اے دیاں برکتاں نو رنگ لگا کھڑا ہے اللہ فرماندا ہے تبارک الذی اے تا کو اعلی الیین ہی بھرے ہوئے میں لگدا ہاں دھیان کریا اے برجیاں تو پچھا پچھا اے انجے اڑی ہوئی نے کاری صاحب انجے کھلاری ہوئی ہیں سبحان اللہ او نہ ہوے بھائی کدائیں ذرا تھوڑا تھوڑا پچھا ہو کے بو ہاں بھائی فرمایا اے میرے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم کیڑی گل پئی ہوندی ائی اچھا اچھا وہ انجا گٹ ٹر گئی ہے کام تو پیچھے کھلا لے میں تھوڑا جی میں آدھی کوئی نہیں بٹنا شٹنا والے چولیاں دا اے قاضی صاحب طرح کہیں براہ چی وا کے دیتا تے میں ہن پھس گیا اصل تو کھلے ڈلے بندے ہاں سبحان اللہ کیا فرمایا یہ آئے تے ہن برکتاں لے کے آیا ہے برکتاں والا نبی آیا ہے برکتاں والے مرکز دے اندر آیا ہے برکتاں والی کتاب لے کے آیا ہے پیغمبر بھی بے آئے وے اے مرکز بھی بے آئے وے اے دی کتاب بھی بے آئے
نقطے دیکھ میاں شد تے مد تے جسم دا بھی فرق نہیں کوئی لیا سکدا لا سبحان اللہ. اللہ فرماندا ہے جڑے لا یاتیہ الباطل ایدے باطل دا گزر ہی کوئی نہیں. باطل جی دے ٹکرا مارے مارے قیامت آ جائے گی. نہ محمد دی نبوت رسالت دے اندر کوئی باطل دا دخل ہو سکتا ہے, نہ محمد الرسول اللہ دی کتاب ہدایت دے اندر کسے باطل دا دخل ہو سکتا ہے. قاری صاحب کوئی تویز لمن لایا یا عمر بن صاحب؟ اچھا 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 ماشاء اللہ.
اچھا حافظ صاحب آپ تو کوئی نہیں آئے نا حافظ صاحب آپ نہیں آئے ماشاء اچھا اچھا جناب اللہ اکبر اللہ پاک جتنا جتنا ہی کوئی حصہ اللہ دے رسول دی ختم نبوت دے دفاع تحفظ دے اندر کوئی پا رہا ہے اللہ سب دی منت قبول فرمائے ہاں جی توجہ ہے مجدری ہے نا اور توجہ سبحان اللہ سبحان اللہ پہلی گل ہی تھوڑی جی اگانے پہ ٹورن دے دے ذرا سکون نال بیٹھے رہے ہے پہلا عنوان پہلی وجہ ختم نبوت دی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی للناس کتاب اللہ بھی للناس مرکز بھی للناس امت بھی للناس اللہ اکبر وچ کسے واسطے کوئی خانہ خالی چھڑے آئی نہیں لا یاتی الباطل من بین یدی ولا ذکر بھی ایو رہنا ہے تے ادا ذاکر بھی ایو رہنا ہے اللہ فرماندا انا ہوں ذرا توجہ کریا ہے اے ختم نبوت کے نہیں سبحان اللہ کی ہو جائی کتاب انا نحنو نزلنا انا نحنو نزلنا الذکر و انا لہو چھوٹی جئی کرنی آئی اج قرآن میں نازل کیتا ہے تے میں دی حفاظت کرن والا ہاں مگر اس چھوٹے جے جملے دے اندر چار ویری اپنے پاسے ضمیراں کیوں لے گئے اللہ نے گویا اے دسیا اے قرآن دے وچوں یا قرآن دے اتوں یا قرآن دے اندر اے میاں جڑے غلطیاں کڈھن والے نے شاعری اے جادوگری اے تے مجنون دا کلام اے مفتون دا کلام اے فلانا غلام آن کے سکھا ویندا ہے کدیا دین فلانا جن آن کے کلام ایوں جیاں سکھا ویندا ہے اللہ فرماندا ہے کوڑے شاہ جانی چٹے بے ایمان جڑے ہیو جیاں گلا پہ کریں دے میں چار ویری اپنے پاسے نسبت کر کے ویانا او میں نازل کیتا ہے میں نازل کیتا ہے او اساں نازل کیتا ہے اساں نازل کیتا ہے اسیں نازل کیتا ہے تے جڑے ویلے نازل کرن والے اساں پائیں ہن دوواں کناں نال سن لو اس نازل کیتے ہوئے دی حفاظت کرن والے وی اساں پائیں کوئی پتھر مارے تاں وی اساں نازل کیتا ہے کوئی جادوگر رکھے او وی سن لے جو اساں نازل کیتا ہے کوئی شاعر رکھے او وی سن لے اساں نازل کیتا ہے تے کوئی آکھے فلانا شاعر سکھا گیا ہے انہوں بھی پتا ہونا چاہید ہے جو اساں نازل کیتا ہے تے پوری کائنات نو پتا ہونا چاہید ہے جو انا لہو لحافظونا ایدی حفاظت کرن والے
والے وی اساں آپ آئے اے اللہ سائیں خاص طور تے حفاظت دا نقطہ اپنے پاسے کیوں منسوخ کیتا اے اللہ فرماندا ہے پچھلیاں جتنیاں کتاباں میں نازل کیتیاں اساں مولویاں دے ذمے لایا اج تساں حفاظت کریا اے بے مستحفظو من کتاب اللہ استحفاظ حفاظت طلب کرنا باب استحفال ہے نا اللہ دے احبار علماء ربانیین انہاں دے ذمے اے لایا گیا ہے کہ اللہ دی کتاب دی کے کریا ہے مڑ بندیاں دے ذمے جیڑی شاید ہی حفاظت لائی جاوے او دا نتیجہ تو آپ ویکھ لیا کہ نکلیا محفوظ رہیاں تورات محفوظ رہی انجیل محفوظ رہی دا او اپنی او حضرت داؤد علیہ السلام تے نازل ہون والی زبور صحف ابراہیم وغیرہ وغیرہ اے ہن اس امت دے علماء دے ذمے کے دی حفاظت کرنی علماء فوت ہو گئے اچھے علماء فوت ہو گئے تے پیچھے جس لے علماء سو آئے انہاں اپنے برے مقاصد دے حصول واسطے اللہ دی کتاباں وچ تبدیلیاں کیتیاں اج بھی لوگ کوشش کرتے ہیں تبدیلیاں کرن دی لیکن او دے متن تبدیلیاں نہیں کر سکتے او دی حفاظت اللہ نے لئیے لفظاً تحریف نہیں کر سکتے مانوی تحریفاں کیتی رکھ دیں کہ نہیں خاتم النبیین دے مانج کر دیں کہ تحریف کے نہیں او قادیانی جو بنن غیر مسلم جو بنن تے اسے تاریخ نو 1974 جو انہاں دے خلاف فیصلہ آیا بھی غیر مسلم اقلیت ہیں تے اسے مسئلے دی وجہ تو نا اسے تحریف کرن دی وجہ تو مانوی تحریفاں تو پتہ نہیں ہوندیاں رسن لیکن انہاں دا دفاع کرن والے بھی اللہ شیخ القرآن جیسے کھڑا کریندا راسی اے کم ہوندا راسی لیکن سوال ہی پیدا نہیں ہوندا کہ قرآن مقدس دی 6000 نالو زیادہ آیات وچوں اور ہر آیت چھوٹی یا وڈی دے کسے ایک لفظ وچوں اور ہر لفظ دے کسے ایک حرکت وچوں بھی کوئی تبدیلی کر سکے ایسا ہو سکتا اللہ نے حفاظت ہی انج کیتی اللہ سائیں ایڈی حفاظت ہاں میں بعد وچ کسے ہور نہ کتاب نو بھیجنا ہی نہ نبی نو اسے نو ہی باقی رکھنا ہی اس واسطے حفاظت کیتی اور لہو لحافظون انا لہو لحافظون توجہ ہے انا لہو اے ہو ضمیر دا مرجع پیچھا کیڑی شے انا نحن نلکا اے جڑا ذکر آیا اے مرجع لہو والی ضمیر دا والبعض مفسرین نے بڑی سوہنی گل دے اندر جمالیاتی مقام لکھیا ہے او فرماندے ہیں لہو دی جڑی ضمیر دا مرجع سے یعنی ہے تا لفظ الذکر دے بارے مگر الذکر کو لو دو ذکر مراد ہیں ایک ذکر دنا قرآن ہے تے دوے ذکر دنا محمد جوان ہے اے مفسر روح المانی والے نے بھی لکھے آئے اور ابو سعود وغیرہ علماء حق مفسرین نے بھی لکھ دیتا ہے کہ اے جڑا لہو لحافظوں نے اے ہو ضمیر دا مرجع دو پاسے پہ ویندا ہے ذکر جناب پچھا ہی کو وادین پچھا ہی کو مرجع مگر ذکر کو لو دو چیزاں مراد ہیں ایک قرآن مراد ہے بمانا مذکور اے تے دعا ذکر بمانا ذاکر محمد مصطفیٰ مراد ہے یعنی ذکر دا لفظ تا ہے کہ مگر ایک تھرے بمانا مذکور ہے یعنی لکھے ہویا ذکر قرآن تے دوے پاسے بمانا ذاکر ہے ذکر رسول تے وال اللہ فرماندا جی میں اساں قرآن مقدس دی حفاظت کرن والے آئے انج تاں قیامت توڑی محمد مصطفیٰ دی نبوت دی حفاظت وی کرن والے صلی اللہ علیہ وسلم سو اللہ اے او وہی ہے جڑے ویلے آئیے اس دے آون نال اللہ اعلان فرما رہا ہے مومن او بندہ بن لے جڑا غیب تے ایمان لے آوے نماز قائم کرے
ते जेड़ा ओनू माल दिता है ओदे विचों बोलो खर्च करे वल्लवीना यो मेनून बेमा نازل ہو رہی وہ نام کے بولو اچا بولو کوئی حلوا شلوا ہے ساری شے ہے کیوں پریشان ہو سبحان اللہ اکرام کھا کے بنے آئے توبہ تلاگا انگے جو لوگ اکرام ہی کھا بھائی اندر ہاں جی ہوشیار ہو کے بیٹھے ہو یا تھک گئے ہو ہاں گل جڑی پوچھی ہوئے تھا جواب کافی سارا لمبا سفر کرنا سے اتھائی نہ پریشان ہو جاؤ فرمایا او لوگ جڑے ایمان لائے اندر اس وئی تے جڑی تواڈے اُتے نازل کیتی گئی کیتی جا رہی ہے تے دوئی اس وئی تے ایمان لائے اندے ہیں جڑی انزل من قبل کا انزل من قبل کا انزل من قبل کا ایک تے انزل الیکا تے دوئی انزل من قبل کا جڑی تو پہلے نازل ہو چکی ہے اس نو وی آنکھیں میری کتاباں اللہ نے نازل کیتیاں اپنے اپنے ٹائم تے اے وی اللہ دیاں کتاباں انہاں دے اندر وی ہدایت آ تے نور آ تے ہن جڑی تواڈے اُتے نازل پئی ہوندی ہے اے دے اُتے وی ایمان لایا ملے جے قیامت دے درمیان اللہ نے قرآن تو بعد کئی ہور وہی وی نازل کرنی ہوے ہا کئی ہور کتاب وی نازل کرنی ہوے ہا کئی ہور نبی دی نبوت وی اللہ نے بناونی ہوے ہا تو اللہ کیا مومن او ہونے ہیں جڑے پہلی وہی تے وی ایمان لایا ہیں تیرے اُتے نازل ہوئی ہوئی تے وی ایمان لایا ہیں تے میرا پیغمبر تیرے بعد جڑی اسا نازل کرا ہے اس تے وی ایمان لایا ہیں یعنی بما انزل الیکا وما انزل من قبل کا کہ جے بعد چاونی ہوندی تما ينزل من بعد کا مگر بعد دے اندر چونکہ کوئی وہی کوئی نہیں آونی کوئی اور کتاب کوئی نہیں آونی کوئی اور خطاب کوئی نہیں آونا کوئی اور حدی کوئی نہیں آونا کوئی اور صحیفہ کوئی نہیں آونا کوئی اور رسول کوئی نہیں آونا کوئی اور مرشد کوئی نہیں آونا لہذا اللہ دون قیامت توڑی یو اصول ہے جیڑا وہی دو تے ایمان لیا سی پہلیاں تے بھی لیا سی تے اس قرآن دے اُتے بھی لیا سی تیسری ہور کوئی وہی آونی اور کوئی نبی آونا حالانکہ جے آونا ہوے تا پچھلے اگلیاں دیاں گلاں دسیندن کے لئی اِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا میں پٹی ہاں تو ہی پٹی گیا کر میں اڈا ہونا سپی کر تیرا پیچھا ودا ہوندا انج نہیں ساؤنڈ نو میرے نال رلا نا اب ساڈی تھوڑی جی کوئی توتی قدرتی ملتانیاں دی کھل لیے اللہ اکبر اے میں وچوں تانوں تھوڑا جیا انج کر کے نا تے جگہ ہی رکھدا ہوں نا اے نیرا میٹھا نہ ہوے کچھ لون ہی رلدا ہوے نا سبحان اللہ
المزاح فی الکلام کالملح فی الطعام، تھوڑا لون تھوڑی سٹی. سبحان اللہ. ہاں جی توجہ ہے نا بھائی، شاباش، ہاتھ کھڑا کرو جاندی ہے آج سدیاں سدیاں سے. سبحان اللہ، اللہ اکبر، کیا فرمایا.